السلام علیکم گائز، میں ہاں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا کہ سب خیریت نال ہون گے۔ اللہ پاک سب نوں اپنی حفظ امان دے وچ رکھے۔ اچھا، جیسا کہ تسی دیکھیا میری پچھلی ویڈیو دے وچ کہ اسی تہانوں اوتھے زیارت کرائی سی صحابہ کرام دی قبر مبارک دی، اوہ ہے سن محمود صحابہ۔ اور ہن اسی پہنچے ہاں اک اگلے مزار شریف تے، نور صحابہ، اوہناں دی تہانوں زیارت کرانے آں۔ تے میری فیر ایہہ ریکویسٹ ہے کہ اگر میرے چینل تے نویں ویڈیو دیکھ رہے ہو تے چینل نوں جلدی جلدی کر دیا کرو سبسکرائب، بیل آئیکن تے کر دیا کرو کلک۔ تے اسی بس مزار شریف تے پہنچ چکے ہاں اور تہانوں اوتھوں دی زیارت کرانے آں۔ جڑے رہو ویڈیو دے نال اور تسی دسنا ضرور ہے کہ تہانوں ایہہ زیارت مبارکہ کیسی لگی۔ چلدے ہوئے نال نال قاری صاحب کولوں اک سوال ہور پچھنے آں، اس دے بارے معلومات لینے آں، قیمتی معلومات، اور فیر اگے چل کے زیارت کرنے آں۔ قاری صاحب، ایہہ فرماؤ کہ اکثر لوک یعنی کہ بوسہ لیندے نیں، ایہہ جائز ہے یا نہیں؟ کچھ لوک سجدہ کرن لگ پیندے نیں اور کچھ لوک بوسہ لیندے۔ اس دے بارے جو مطلب کوئی شریعت کی کہندی ہے؟ ایہدے وچ اس طرح جی، شریعت مطہرہ چ منع کیتا گیا ہے قبر نوں چھوہنا، بوسہ دینا یا سجدہ کرنا تے ویسے حرام ہے۔ جی جی۔ پہلیاں امتاں دے وچ ایہہ چیز سجدہ تعظیمی جیہڑا سی اوہ جائز سی، لیکن جیہڑی آپ سرکار صلی اللہ علیہ وسلم دی امت ہے، ایہدے وچ سجدہ تعظیمی جیہڑا نا، جی جی۔ ایہہ وی جائز نہیں ہے، شرعاً حرام ہے۔ صحیح۔ یعنی کسے مزار نوں وی۔ باقاعدہ اک روایت اس طرح ہیگی، اوہدے چ مفہوم ہے کہ اگر اللہ پاک توں سوا سجدہ کرن دا حکم ہوندا تے اوہ عورت نوں حکم ہوندا کہ اوہ اپنے شوہر نوں سجدہ کرے۔ ٹھیک۔ تے برخلاف ایہہ کہ ادب اسے چیز وچ ہی، اعلیٰ حضرت فرماندے نیں بھئی ساڈے ہتھ جیہڑے نیں، ایہہ گناہاں نال بھرے ہوئے نیں، ساڈا جسم، مقدس ہستیاں نیں، ایہناں دے مزارات نوں ٹچ کرنا جیہڑا ہے مناسب نہیں ہے۔ بس اس چیز نوں ہی مطلب اپنے واسطے باعث اعزاز سمجھو کہ اسی اوہناں دے مزار شریف تے آ گئے ہاں، قرب دیاں برکتاں، اوہناں دے قرب وچ دعاواں کرو۔ باقی بعض لوکاں نوں دیکھیا گیا اوہ چکر کڈھ رہے ہوندے نیں، ایہدا وی مطلب دین وچ، شریعت وچ کوئی اصل نہیں ہیگی۔ بعض اوتھے جندرے لاندے نیں، بعض دھاگے بنھدے نیں، ایہدے اس حوالے نال وی کوئی اجے تک نہ علماء کرام کول سنیا، نہ میں خود پڑھیا ہے کسے کتاب وچ وی ایہدا وی کوئی اصل ہوئے گا۔ البتہ ایہہ لازم ہے کہ کسے وی اللہ پاک دے نیک برگزیدہ بندے دے مزار شریف تے آ کے اک اچھی نیت دا اظہار کرنا، جنوں عام عرف عادت وچ منت کہیا جاندا ہے، جی جی۔ کہ اللہ پاک، اس نیک بندے دی مزار تے حاضر ہویا، میں ایہہ نیک عمل کراں گا، اللہ پاک میری دعائے مراد پوری فرما دے۔ ایہدی اصل جیہڑی ہے شریعت مطہرہ چ موجود ہے۔ صحیح۔ ہاں۔ جی ماشاءاللہ جی، قاری صاحب کولوں بہت قیمتی معلومات لئی۔ اگے چلدے ہاں، مزار شریف دے اندر داخل ہونے آں، زیارت کرنے آں اور تہانوں وی زیارت کرانے آں۔ جڑے رہو ویڈیو دے نال۔ بسم اللہ۔ صلی اللہ علی محمد، صلوا علی محمد۔ ہاں جی۔ نور اصحاب۔ نور اصحاب جی، صحابی رسول، سبحان اللہ، صلی اللہ۔ اچھا، میرے ایہہ قاری صاحب، ذہن چ پہلے آ رہیا سی کہ بھئی ایہہ صحابہ کرام جیہڑے نیں، ایہہ واللہ اعلم کہ بھئی آپ صلی اللہ علیہ وسلم، حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی نیں کہ یا کوئی پرانے جیہڑے پہلے پیغمبر گزرے سی اوہناں دے۔ لیکن ایہہ واضح ہو گیا کہ دیکھو نا قاری صاحب کہ صحابی رسول لکھیا ہویا۔ ہاں۔ سبحان اللہ۔ صلی اللہ علیہ وسلم۔ محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ، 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 اللہ۔ السلام علیکم۔ ماشاءاللہ جی، ایہہ قبر مبارک اس توں وی زیادہ مینوں وڈی لگ رہی ہے، جیہدا تہانوں پہلے زیارت کرائی سی جس قبر مبارک دی۔ ماشاءاللہ، ایہہ زیارت کرو جی۔ سبحان اللہ۔ اللہ، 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 اللہ۔ اللهم صل على آلك وأصحابك يا نور الله. حسبي ربي جل الله، ما في قلبي غير الله. نور محمد صلی اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الا اللہ، الا اللہ، الا اللہ، الا اللہ۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ، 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 اللہ۔ ماشاءاللہ جی، زیارت کر کے باہر نکلے آں تے میں کہیا چلو تہانوں سائیڈ دا وی دکھاواں۔ ایہہ ہریالی جیہی لگی ہوئی اے، درخت، ماشاءاللہ کتنا پیارا نظام اے۔ تے مزار شریف دا چوطرفہ ہی اس طرح بنیا ہویا اے۔ اور ایہہ ایہناں نے رکھیا ہویا اے پرندیاں واسطے، پانی وغیرہ پین واسطے، کوئی دانے شانے ڈالے ہوئے۔ اوہ وی اللہ دی مخلوق اے۔ تے اور بندیاں دے پین واسطے وی پرانے وقتاں والا نظام اجے وی چل رہیا، گھڑے وغیرہ۔ جتنے وی پانی پین واسطے وی ایتھے انتظام ایتھے وی کیتا ہویا ماشاءاللہ۔ پرانے وقتاں دے وچ گھراں دے وچ ہر جگہ تے مطلب گھڑے ہوندے سی۔ تہانوں میں دکھانا کہ دیکھو سامنے گھڑے پئے ہوئے، اگر کوئی وی زائرین، محبین، محبت کرن والا آندا اے تے پانی وغیرہ دا انتظام۔ مسجد وی نال نال بنی ہوئی اے کہ اگر کوئی نماز the time ہو جاندا اے تاں مسجد وی بندہ پڑھ سکدا اے۔ اور ایہہ پانی پین واسطے رکھیا ہویا اے ایتھے، ماشاءاللہ بہت ہی بہترین نظام دے نال۔ ماشاءاللہ جی، زیارت کر کے نکلے آں باہر، لیکن دو مزار شریف تے پہلے وی گئے آں اور ایتھے اک تے پہلے گئے آں، اک تے ایہہ دوسرا۔ اتنے بڑیاں ہستیاں اور دیکھیا جاوے نا کہ باقی مزارات شریف دے نسبت جس طرح یعنی کہ لگا لو کہ تسی لاہور دے وچ داتا صاحب دا مزار شریف اے، اور باقی مشہور وی ہے نیں کافی، دوسرا شفیع شہباز قلندر صاحب نیں، حق باہو صاحب، جتنے وی مشہور و معروف دربار نیں، مزارات نیں، اوتھے اتنا کو مطلب بہترین نظام اے حکومت دی طرفوں۔ ایتھے اسی دیکھیا کہ تسی جس طرح دیکھو کہ بھئی کوئی اتنا اوہ نہیں ہے نظام، اتنی بڑی ہستیاں نیں، حالانکہ ایہناں دا میرے دیکھن دے مطابق، کیوں قاری صاحب، تسی کی کہو گے کہ ایتھے کوئی انتظام ہونا نہیں چاہیدا حکومت دی طرفوں؟ جی، اوہ اس طرح بھئی اہل علاقہ جیہڑے نیں اوہناں نے اپنی استطاعت دے مطابق ماشاءاللہ اچھا نظام کیتا اے ماشاءاللہ، ہاں جی۔ ماشاءاللہ فرش وی لگا اور بڑی خوبصورت پیارے پیارے کلر کیتے آ۔ اور ماشاءاللہ اصل چیز تے ایہہ اے کہ ایتھے حاضر ہو کے ماشاءاللہ روح نوں وی بڑا سکون ملیا اے، جسم نوں وی بڑا چین ملیا اے۔ بے شک۔ جیہڑے احباب ایہہ ویڈیو دیکھ رہے آ، اوہ وی کوشش کرن بھئی آن کے ایہناں ہستیاں دی بارگاہ سلام عرض کرن، ایتھے حاضری دین اور اوہ سرور اور اوہ کیفیت محسوس کرن جیہڑی اسی کر رہے آں۔ بے شک۔ اور ایہہ مطلب رحیم یار خان دی مشہور و معروف جگہ اے، کچا چڑیا گھر روڈ۔ کچا صادق آباد روڈ۔ ہاں، ایہدے اتے مزار شریف موجود نیں تے لازمی ایتھے مطلب حاضری دیو۔ اور محکمہ اوقاف جیہڑا اے، اگر اوہ اپنی خدمات ایہناں مزارات تے وی دیوے تے میں کہنا کیا ہی بات اے، بہت اچھا سیٹ اپ ہو جائے گا، کیونکہ ایہہ مطلب تھوڑا سٹی توں یعنی شہر ایریا توں تھوڑا ہٹ کے دیہات دی طرف نیں نا۔ ہاں جی۔ تے اس واسطے اتنا مطلب اتنا سیٹ اپ نہیں اے، لیکن بہت ہی لوکاں دا آنا جانا موجود اے۔ بالکل، بے شک، ہاں جی۔ اور اک چیز جیہڑی اے نا نعیم صاحب، اوہ بڑی قابل غور اے کہ اوتھے وی مزار شریف تے گئے او، ایتھے وی تسی، ہاں جی۔ جتھے وی مزار شریف تے جاؤ گے، باقاعدہ اس مزار شریف نال مسجد موجود آ۔ بے شک، ہاں جی، ایہہ بڑی اچھی چیز سانوں نظر آئی۔ ایہدے وی ہن اوہ سامنے مسجد اے جی، سامنے۔ اس چیز دی مطلب علامت اے یا اس چیز دی اک دعوت اے کہ صاحب مزار جیہڑا سی گا، ایہہ شریعت تے عمل کرن والا سی۔ سبحان اللہ۔ اور نمازی سی۔ بے شک۔ ٹھیک ہے جی۔ بے شک۔ تے چونکہ اسی ایہناں نال محبت رکھدے آں، ایہناں دے مزارات تے آندے آں، تے نال مسجداں اس واسطے بنائیاں گئیاں بھئی اسی نال نماز وی پڑھیے۔ بے شک۔ ایہہ مزار، صاحب مزار دی طرفوں اک سانوں دعوت ہے۔ بے شک۔ کہ یار ایہہ مسجداں نہیں بنیاں مسلمان دے واسطے نماز پڑھن۔ تے ایہناں مزارات تے حاضری دے نال نال سانوں پنج ویلا نماز دی وی اپنی پابندی کرنی چاہیدی لازمی۔ بے شک۔ اس دے نال ہی ویڈیو دا کرنے آں اینڈ۔ امید ہے کہ تہانوں ویڈیو اچھی لگی ہووے گی۔ ویڈیو اچھی لگی ہووے تے لائک کر دیا کرو، دوستاں نال لازمی شیئر کرو ایہہ چیز۔ اور چینل تے ویڈیو نویں دیکھ رہے ہو تے چینل نوں جلدی جلدی کر دیو سبسکرائب اور بیل آئیکن تے کر دیو کلک۔ اور جانا نہیں کتے وی، اس ویڈیو دے اینڈ کراں گے اور نیکسٹ انشاءاللہ اگلی ویڈیو تے اسی تہانوں اک ہور صحابی نیں، اوہناں دی تہانوں زیارت کراواں گے۔ ملدے نیکسٹ ویڈیو دے نال، تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔